یا محمد الرسول اللہ وکھرے جگ تو رتبے عظمت وکھریے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیو دی عظمت وکھریے پیو دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی بولو ذرا ایک باری سبحان اللہ پیو دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی جگ تو لاڈ محبت وکھری وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت والثناء بعد آج زانہ دعا ہے اللہ رب العالمین مولا دی پاک بارگاہ دے اندر اللہ سونا دوڑا تے میرا آونا اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے دوستو بزرگو بابا جی محمد اکبر صاحب مرحوم اونا دے سالے سواب دے واسطے سے کٹھے ہوئے ہیں محمد سرور صاحب انہوں نے فون فرما کے محبت فرمائی میں اپنی بٹا برادری دا بے حد مشکور و ممنون ہاں کہ تساں بھی تشریف لے آئے اور اس بٹا برادری نے مینوں یاد کیتا بیان دے واسطے سب نے پہلے احسان اللہ رب العالمین دی ذات دا جس نے سانو نبی پاک دا امتی بنایا اس تو بعد ان دا اتنا احسان ہے خدا دی قسم کر کے آنا کہ جن نے میرے رنگے بندے نو علم دین دے واسطے چنے اور علم دین حاصل کرن دی توفیق عطا فرمائی اور ان دے اندر میرے والد گرامی حاجی غلام محمد بٹا صاحب دا میں شکریہ ادا کرنا مشکور و ممنون ہاں کہ انہوں نے ایس سٹیج تے پہنچن تک میری حوصلہ افزائی کی تھی تو دوستو بزرگو اس تو بعد آج جناب اوران دے سامنے جس موضوع تے ہم کلام ہونا ہے چاندی سلائی گلائیں کرنی ہیں میرے بابا جی تشریف فرمانے کھبے پاسے انہوں نے کہا جی کو نفس دے متعلق گال بات دسو آج کل انسان زیادہ نفس دے پیچھے چل رہے ہیں تو سنگیو اللہ تعالیٰ نے 3 طرح دے نفس بنائے نے انسان دے ایک نفس امارہ ہے جیڑا ہر وقت انسان نو برائی دی والے میل کرتا ہے انہوں نفس امارہ کہندے ہیں حضرت یوسف علیہ السلام دے مگر جس والے زلیخہ لگی اس وقت یوسف علیہ السلام نے کیا سی وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَعَمَّارَةٌ بِالسُّوءِ تو یوسف علیہ السلام فرمایا اے اللہ میں نو نفس امارہ تو بچاویں نبی پہلے ہی بچے ہوندے نے لیکن زلیخہ نے جس والے برائی وال چھکن دی کوشش کی تھی تو یوسف علیہ السلام نے اللہ دی بارگاہ دعا کی تھی اے اللہ میں نو نفس امارہ تو بچائیں تو حضرت یعقوب علیہ السلام آگئے آپ دے والد گرامی چھت تو ظاہر ہوئے فرمایا پترا یہ تو آج دعا کی تیئے نا رب دی بارگاہ چ رب نے سانو بھیجے چل ان اگے اگے دوڑنا تیرا کام میں تے تینو ایندے تو محفوظ کرنا ساڈا کام میں یہ نفس امارہ ہے دوسرا نفس مطمئنہ ہوندا ہے جیڑا اللہ دے ولیاں دا نفس ہوندا ہے مطمئنہ دا مطلب ہے ہوندا ہے
کہ او اننا مطمئن ہو جاندہ ہے رب دی بارگاہ دے اندر کہ برائی دا خیال تک نہیں ہوندہ. اے اللہ تعالیٰ دے فقیران دا ہوندہ ہے جس دے بارے اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. فرمایا اے نفس مطمئنہ والے ہو، اے اللہ دے فقیرو، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک، آدھے رب والے لوٹیو، راضیۃ مرضیہ، رب دوڑے نہ راضی ہو گئے تے تسا رب نہ راضی ہو گئے ہو. فادخلی فی عبادی، تسا دنیا دے وچ رہ کے گناہاں تو بریز کیتا ہے، اپنے آپ نو بچا کے رکھے. آؤ فادخلی فی عبادی، ساڈے بندیاں وچ رل کے جنت دے وچ داخل ہو جاؤ. اے نفس مطمئنہ دے متعلق ہے. تے نفس لوامہ کیڑا ہے؟ عام مومن دا لوامہ دا مطلب ہوندہ ہے ملامت کرنا والا نفس. ایک گناہ ہویا ہے، مومن دے دل وچ خیال ہوندہ ہے کہ یار غلط کر بیٹھا ہے، چل رب دی بارگاہ توبہ کر لینی چاہیے دی. تو او مومن دا نفس جڑا ہے فوری مسجد چلا جاندہ ہے، رب دی بارگاہ مسلے تے کھلو جاندہ ہے، مولا غلطی کر بیٹھا ہوا، گناہ کر بیٹھا، مولا سونیا مہربانی فرما دے، اگر تو ایک کم نہیں کردہ ایک واری معافی دے دے. تو فرمایا جنی واری ساڈا بندہ ساڈی بارگاہ چاہے گا، ساڈا دروازہ موت تک کھلے، جنی دیر تک توبہ کردے رہے گا، اپنے نفس کی خواہشات مکاندہ رہے گا، اسی انی دیر تک انہوں معاف کردے ہی رہاں گے. اے تو جو تے بولو درے گوری سبحان اللہ. سبحان اللہ کہن دے نال میت نو بھی سالے ثواب ہو جائے گا، جنہ تسی زیادہ کہو گے انہا سمجھ لو میت نو بھی سالے ثواب پہنچ جائے گا. تو سنگیو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے کول ایک بندہ آیا آکے کہن لگیا بابا جی آکے کہن لگیا کہ ایک نفس ہوئے جنہوں برائی دا خیال ہی نہیں ہوندہ، برائی وال جاندہ ہی نہیں، او افضل تے آل ہے، یا دوسرا جنہوں برائی دا خیال تے آندہ ہے پر رب دے خوف دے ڈر تو او برائی تو ڈک جاندہ ہے. حضرت عمر فرمایا او نفس زیادہ ازمائش آل ہے جنہوں برائی دا خیال تے آندہ ہے پر برائیاں تو بچ جاندہ ہے. فرمایا او نفس آل ہے کیونکہ ان دے ذل و دماغ دے اندر جس ویلے نفس دی برائی دا خیال آندہ ہے اپنے آپ نو رب دے خوف تو ڈرا لیندہ ہے. اے عام مومن جس ویلے پھر رب دی بارگاہ چ مسلے تے کھلو جاندہ ہے نا، پھر اللہ دی بارگاہ دعاواں کردہ ہے رب سونیا میں گناہگارا میں نو معافی دے چڑھ. تو سنگیو ایسے گال نو لے کے اگے چلنے ہیں. اسانو آج انسان نو اللہ تعالیٰ زندگی عطا فرمائیے، نال اصول دیتے نے، قرآن دیتا ہے کہ تسا ایس دے مطابق زندگی گزارنی. یہ ایس دے مطابق نہ گزارو گے پھر اگے قبرے، اگے حشرے، دوانو پھر پورا حساب دینا پینے، اگے جہنم میں ایتھے پائی دا حساب ہونا ہے. آنکھو تو ساڑھے پیر باہو بولے نے، بولو ذرا ایک واری سبحان اللہ. ساڑھے پیر باہو ایسے گل والی اشارہ کر دیا ہویا کہ پائی دا حساب ہونا ہے، اتھے کوئی معافی نہیں ہونی. فرمایا حسن دے کے اترون لے آئی، تینوں دتا کسے دلاسا عمر بندے دی او یارائیں میں گزری عمر بندے دی او یارائیں میں گزری جی میں پانی بچے پتاسا وہ سوڑی سامی تینوں سٹ گتے سنے آتے پلٹ نہ سکسے پاسا وہ مالک تیتوں او یارا لے
منگسی بہو رتی گٹنا ماسائے تو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ تو اللہ دے بندیو جیڑے بابا فرید ورگے، داتا علی اجویری ورگے، شیر ربانی ورگے ایتھے دنیا تے اپنا نفس مار لیندے نے، انہیں پھر نفس دا ذائقہ موت دا کن چکھنا ہے؟ اپنے نفس نو تو دنیا تے مار لیندے نے۔ تے اللہ فرما رہا ہے کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، تے او پہلے نفس نو مار لیندے نے۔ تو راز سمجھا جے ذرا انہاں نو نفس دی موت دا ذائقہ چکھان نہیں آندے، انہاں کو تبرکات موت لین آندی ہے، آساں تیرے گل لگ جاندے ہیں۔ انہاں نو اپنا ذائقہ موت چکھان نہیں آندی بلکہ انہاں دا ذائقہ چکھن آندی ہے۔ اے بابے فرید ورگیاں دی شان ہے، داتا علی اجویری ورگیاں دی شان ہے، جنہاں نے اپنی ساری زندگی اللہ رسول دے نامے لائی ہوندی، اے انہاں دا مقام ہے، انہاں دی شان ہے۔ تو سنگیو اس دنیا کائنات دے اندر اللہ تعالیٰ نے والدین جیسی عظیم دولت جنہاں نو عطا کیتی ہے، انہاں دا بہت بلند مقام ہے۔ اپنے والدین دی عزت قدر قیمت سمجھو کہ اللہ تعالیٰ نے اس دنیا تے دوانو بھیجے ہے، انہاں دے وسیلے نال بھیجے ہے، اور جو دنیا تے شان و شوکت لئی پھر دیو انہاں دی وجہ دے نال لئی پھر دیو۔ تو اللہ تعالیٰ نے کی ارشاد فرمایا افن ولا تنہرہما، انہاں دے بارے کدی اف بھی نہیں کرنی، کدے اف دے لفظ بھی نہیں بولنے۔ آو سونے اللہ جل شانہ دا قرآن پڑھن لگا، اللہ تعالیٰ کی ارشاد فرماندہ ہے والدین دے متعلق، رب فرماندہ ہے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہر وقت نماز دے وچ تو جس ویلے جاننا ہے، نماز دے وچ دعا ضرور منگنا ہے، ربنا اغفر لی، اے اللہ مینوں بخش دے، والدیا میرے والدین نو بھی بخش دے۔ ادھر ویکھ ہن ہر نماز دے وچ تو 5 واراں اے دعا منگنا ہے، اللہ سونیا میرے والدین نو بخش دے۔ اور میں ایتھے گل کرنا چاہنا، اج کئی لوگ کہندے نے اے دعاواں جڑیاں تسی ختماں تے بیٹھ کے تے سالے ثواب تے بیٹھ کے اپنے والدین دے واسطے یا اپنے رشتہ دار جڑے مر جاندے نے انہاں دے واسطے منگ دے جے، اے دعاواں انہاں نو نہیں پہنچ دیاں۔ میں آکھیا بیلیا ذرا گل سن، جڑے 5 وقت دی نماز پڑھ دے نے، 5 وقت دعا منگ دے نے والدیا، اے اللہ ساڈے والدین نو بخش دے، چاہے جندے مر گئے نے چاہے جندے زندہ نے، او دعا منگ دے۔ میں آکھیا جے نہیں پہنچ دی دعا قبر دے اندر والدین نو اللہ 5 وقت نماز وچ رکھا کے دس چھڈیا اے 5 وقت تو ضرور والدین دے بارے دعا منگنی ہے، والدیا کرنا تیرا کم ہے، انہاں نو بخش دینا میں اللہ دا کم ہے۔ ادھر ویکھ سونیا ہن قربان جاواں اساں دعا منگنے تے دعا پوری پہنچ جاندی ہے۔ میں آکھیا بیلیا کہندیاں گلاں بھی کرنا ہے، اج تو دعا نو ڈکی کھلوتا ہے، اج تو جناب علی ایزی پیسے دے ذریعے سعودی عرب دے اندر پیسہ پہنچانا چاہویں ایتھوں بیٹھیاں پہنچ جاندا ہے، اج تو بینک ٹرانسفر دے ذریعے امریکہ پیسہ پہنچانا چاہویں تے پہنچ جاندا ہے۔ میں آکھیا تیرا دنیا دا سامان تے ایتھوں پاکستان تو امریکہ دے اندر پہنچ جاندا ہے، تے ساڈی دعا والدین دی قبر تے نہیں پہنچ سکدی، کیوں نہیں پہنچ سکدی؟ ہے کہ نہیں؟ توجہ والی گل ہے۔ آج
इन्ने साइंस का निज़ाम बनया खलोता है कि अज इतों पैसा ट्रांसफर करिए तो अमरीका बरतानिया जिथे चाहो पहुँचा सकने। ते अल्लाह ते 5 वक्त फरमा रहा है, तू अज अपने वालदैन दे वास्ते दुआ कर ते तेरे पैसे डकन दे वास्ते कोई चीज़ नहीं अगे खलोंदी। ते जिथे रब फरमा रहा होवे आदे वालदैन दे वास्ते दुआ कर, ते दुआ असां पहुँचावांगे ते 5 वक्त असां दुआ करके सुन्नी दस छड्डने आ। जे नमाज पहुँच जाती है तो फिर खत्म दी भी पहुँच जाती है। तो जो ना बोल तो सही है कोई सुभान अल्लाह। तो संगियो ए कबर दे उत्ते जाना वालिदैन दे विसाल तो बाद ए नबी पाक दा तरीका मुबारक। नबी पाक अपने वालिदैन दी कबर ते जांदे रहे ने। अपने वालिदैन दी कबर दे उत्ते खुद नबी पाक सरकार ने हाज़री मुबारक दी है। आप सरकार सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जिस वेले 6 साल दे होए ने, 6 साल दी उम्र वालिद ते पहले विसाल फरमा गए ते वालिदा दी तबीयत अलील हुई। उस तो पहले एक बार नबी पाक सरकार सहाबा किराम दी मजलिस दे अंदर बैठे हुए है। तो जो ते बोलो जरा एक बारी सहाबा किराम आज तुसां जी सुनन वाले उस वक्त सहाबा जैसी अजीम जमात सुनन वाली सी ते नबी पाक बह के इरशाद फरमा रहे सन। इधर वेखी मुसलमाना जरा गौर करी, मेरे आका नामदार मदीने दे ताजदार आप सरकार मिंबर ते खलो गए ने। आपने इरशाद फरमाया, ओ मेरे यारो सुन लो जरा, आज मैं गल दसना चाहना वा। मेरे यार अर्ज कर दे ने, या रसूल अल्लाह दसो की गल है। साहबा ने जिस वेले अर्ज की थी, मेरे पाक नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया है। मुस्लिम शरीफ तो हदीस पढ़ रहे, मेरे आका नामदार बोल पैने फरमाया, ओ मेरे यारो अपने वालिदैन दे मरन तो बाद हर जुमे ते जेड़ा बंदा अपने वालिदैन दी कबर दे उत्ते जावेगा, जाके कुरान पढ़ेगा, सूरह यासीन पढ़े या सूरह मुल्क पढ़े, जेड़ी भी जिथों भी पढ़ेगा कुरान मजीद दी तिलावत करेगा। जाके जिस वेले कुरान मजीद दी तिलावत करेगा, फरमाया जिस वेले तिलावत करके वापस आएगा, अल्लाह ताला उनके हफ्ते दे गुनाह माफ फरमा देगा। अल्लाह ताला हफ्ते दे गुनाह माफ फरमा देगा। इधर वेख सोनिया, एक नबी दा यार खड़ा हो पिया है, अर्ज करदा, या रसूल अल्लाह मैं छोटा जिहा बच्चा सा, मेरे जेड़े वेले वालदे गिरामी ते वालिदा फौत हो गए, मैनू उन्हां दी कबर दा निशान दा नहीं पता है, मैं नहीं जानदा किथे उन्हां दी कबर है। मेरे ज़हन दे अंदर कोई गल नहीं है, ना मैनू किसे दस्या तेरे वालिदैन दी फलां जगह ते कबर है। आका दी बारगाह दे अंदर अर्ज कर दे, सोनिया मैं छोटा जिहा बच्चा सा जिस वेले मेरे वालिदैन विसाल कर गए, अज मैनू कोई पता नहीं। सोनिया मैनू की हुक्म है, मैं किथे जाके उन्हां दे वास्ते दुआ करो। मेरे आका इनामदार रो पे ने, रोंदे आओ रोंदे आओ। अबू बकर सिद्दीक पाक अर्ज करदे ने, या रसूल अल्लाह दसो ते सही रोन क्यों लग पे जे। मेरे आका इनामदार बोल पैने, ओ मेरे यार अबू बकर सिद्दीक अज इन्हें अपने बचपने दी गल कीती है, मैनू भी आदे बचपन दी गल याद आ गई। मेरे वालद छोटी जी उम्र दे अंदर विसाल कर गए, 6 साल दा जेड़े वेले मैं मुहम्मद होया, 6 साल दी उम्र दे अंदर की होया है, मेरी वालिदा घर दे अंदर मैनू कहंदी है, मुहम्मद अज तेरे अब्बा जान दी याद आ रही है, अज तेरे बाप दी याद आ रही है, मेरी तबीयत भी बड़ी खराब है। आप दियां सहेलियां भी कोल आईयां खलोतियां ने, कहंदियां ने आमीना तेरे उत्ते मौत दे आसार नजर आ रहे ने, तेरी मौत दा वेला करीब आया खलोता है। बीबी आमीना पाक भी रोन लग पईयां ने, पाक नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम भी रोन लग पे ने, अखां दे विचों आंसू जारी हो गए ने। मेरे पाक नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम बाप दा भी प्यार रखदे ने, मां आमीना दा भी बड़ा प्यार करदे ने, क्योंकि बाप मरे सिरों साया उठदा ते वीर
احمد بخشا اتے کون کرے رکھوالی باپ سراں دے تاج محمد بائی بائیاں دے دردی ہون دے تے بائی بائیاں دیاں باواں او باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں پاک نبی صلی اللہ علیہ وسلم دا دکھ سمجھو نا سب نالو زیادہ محبوب تا حضور دے والدین نے تے اللہ تعالیٰ نے انہاں نومی حضور تو رخصت کر کے دسیا ہے کہ کسے دے والدین نے بھی اتھے نہیں رہنا تے حضور نو اے دکھ پہنچے ہے ساڈا کڈا محبوب یار ہے انہاں نو اے دکھ پہنچے تے دوانوں ہی پہنچنا ہے تو پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق زندگی گزارنا سیکھو دوستو تو ادھر ویکھی مسلمانہ جڑے ویلے ہن ادھر ویکھ کئی بھائی سہارا دین والے ہوندے نے نبی کول نہ بھائی ہے کئی بہناں سہارا دین والیاں ہوندیاں نے نبی کول نہ بہن ادھر ویکھ نبی دا دکھ سمجھ ذرا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے کول کلی ماں او بھی بیمار ہے تے دنیا تو رخصت ہون والی ہے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نو لے گئے آپ دی والدہ آمینہ ٹریاں نے ٹور کے مقام ابوات جتے آپ دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی قبر مبارک ہوتے جا کے بہ گئیاں نے طبیعت کافی خراب ہوئی ہے جس ویلے کافی خراب ہوئی ہے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے سینے دے نال لایا کیا او میرے پتر محمد ام ایمن بھی نال گئیاں ہویاں نے آپ فرماندیاں نے ام ایمن اے میں اپنا پتر چھڑ کے جا رہی ہوں اندہ خیال رکھیا جائے یتیم ہو جانا ہے باپ بھی وصال کر گئے تے میرا بھی وصال نیڑے آ گیا ہے ادھر ویکھ او بیلیا قربان جاواں بی بی آمینہ پاک نے گل نال لایا ہے نال کیا او پترا تیرے تے بڑیاں زمائشاں آنیاں نے جس ویلے تو پیدا ہویا سے میرے خواب دے اندر طرح طرح دیاں بشارتاں دیاں رہیاں نے اے نبی بنے گا اے آج میں جا رہی ہوں تینوں چھڑ کے کلا رہ گیا ہے حوصلہ نہ ڈاویں سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی والدہ دا وصال ہویا پاک نبی نے خود دفن کیتا ہے ادھر ویکھ گھر واپس آئے ایک بار کی ہویا ہے سیدہ زہرا بی بی خدیجہ پاک دی دھی جڑیاں نے مولا علی پاک دے گھر والیاں تے نبی پاک دی بیٹیاں نے ایک باری ام سلمہ پاک بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ طرح برقع سوا کے بالکل ہو بہو آپ دی جناب علی والدہ محترمہ برقع سوا کے جا رہیاں نے جس ویلے جا رہیاں نے بی بی فاطمہ الزہرا گھر دے اندر بیٹھیاں ہوئیاں نے بی بی ام سلمہ گھر دے اندر گئیاں نے بی بی خدیجہ پاک آپ وصال فرما گئیاں نے فاطمہ الزہرا نے سمجھیا میری والدہ واپس آ گئی ہے ہو سکتا ہے میری والدہ ہوئے گود دے وچ کھیڈن لگ پیاں نے نال اچھی اچھی روندیاں نے نال کہندیاں نے میری ماں واپس آ گئی ہے ام سلمہ کہندیاں نے میں اپنا برقع نیچایا کہ خدیجہ پاک نو پتہ چل جائے گا کہ میری ماں نہیں ہے ادھر ویکھ جناب علی کھیڑ دیاں فاطمہ الزہرا میری گود دے اندر سو گئیاں نے جس ویلے گود دے اندر سٹیاں نے انی دن پاک نبی آ گئے نے آ کے ویکھیا کہ زہرا ام سلمہ دی گود دے اندر سٹیاں ہوئیاں نے انی دن پاک
پاک نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے ام سلمہ ساڑے گھر کیویں آنا ہویا ہے؟ آپ کہندیاں نے میں خدیجۃ الکبریٰ رنگا برقع سوا کے اس گلی وچوں لنگی جاندی ساں، خدیجۃ الکبریٰ نو فاطمہ الزہرا نے ادھر ویکھ سدیا ہے آؤ ساڈے گھر دے اندر اما جان آ جاؤ، میں کھڈاندی رہی سیدہ فاطمہ آرام کرن لگ پیاں نے، میرے پاک نبی بول پے نے فرمایا ام سلمہ آج تو ساڈی دھی دا خیال رکھیا ہے، کل قیامت ہوے گی اللہ تیرا خیال رکھ لے گا، کل قیامت ہوئے گی اللہ تیرا خیال رکھ رہے گا۔ تو سنگیو والدین دی عظمت نو سمجھو، میرے آقا نامدار پھر قبر شریف تے بعدوں گئے، جس ویلے آخری حج آپ نے فرمایا اس وقت قبر شریف والدین دی قبر تے جا کے ساری رات حضور نے گزاری، جا کے دعاواں بھی کیتیاں نے، دعاواں کیتیاں اور کشفی حدیث پاک روح المانی شریف والے نقل کیتی، رب دی بارگاہ پاک محمد نبی صلی اللہ علیہ وسلم نے ہاتھ اٹھائے، عرض کیتی یا مولا حضرت عیسیٰ علیہ السلام دے ذریعے تو مردے زندہ کردہ رہے ہیں، آج میرے ذریعے میرے والدین ایک باری اٹھا دیں۔ ایک کشفی حدیث پاک روح المانی شریف والے نقل کی تھی، جس ویلے والدین اٹھے تے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے سینے نال لایا، نال اپنا کلمہ بھی بڑھایا، سینے نال لایا تے پاک آمنہ نو نبی پاک سرکار عرض کر دینے اے میری والدہ 6 سال دا ساں تے تساں چھڑ گئیاں، کافران دے طرح طرح دے مظالم جلے نے، لیکن رب نے تیرے پتر نو رسول بنایا ہے، تیرے پتر نو رسول بنایا ہے، تینو صبر والا بنایا ہے، تے تیرے پتر نو رسول بنا چھڑے جن دی ذریعے دین پھیلے ہوئے ہر پاسے۔ تو اپنے والدین دی جیندیاں قدر کرو اللہ دے بندے۔ آج ساڑھے اندر رواج ایک بن گئے، سنگی دوست بیلی ایک دوسرے نو کہندے نے آ یار آج ہوٹل تے چلی آپا روٹی کھانی، ایویں گل ہے کوئی 5,000 10,000 دی جا کے روٹی پیزا برگر جو بھی چیز پسند آوے کھان دیں۔ آج تک کسی اپنے والدین نو بھی کیا آؤ دونوں ہوٹل تے لے چلنا، سوچن دی گل ہے یارو کہ 11 سنگیاں دے نال تساں اتنا پیسہ خرچ کر آندے ہو، کدے اپنے والدین نو کیا جے کہ آؤ جی ابو جی امی جان آج میں دونوں لے کے چلنا، آج میں دونوں روٹی خود میں دونوں کھوانا ہوں، تے کدے فون کر کے کیا جے اپنے یاراں نو تے کہندے ہو آج روٹی نہ کھاویں میں تیرے نال آ کے کھاواں گا، اللہ دی قسم کر کے آنا کدے ایک بار بعد تو ہوئے تے اپنے پیو نو فون کر ابو جی آج میں دوڑے نہ روٹی کھانی، تے تیرے پیو دا دل وچ دعا ویکھی پھر نکل دی، اپنی والدہ نو فون کر کے آکھ والدہ میں آج تیرے نہ روٹی کھانی ہے، تو پھر ویکھی تیری والدہ دی دعا تیرے بارے کہیں دی نکل دی۔ اپنے 11 سنگیاں نو ہر وقت ٹائم دینا، اپنے والدین نو بھی ٹائم دیتا کر، مرن تو بعد قدر پیندی ہے، جس ویلے وصال ہو جاندہ ہے اس وقت قدر کرنا ہے سنگیاں، نا اے نہ کر جیندیاں انہاں دی قدر کر۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت دا حکم ہے، فرمایا والدین جیویں جیویں بڈھے ہوندے جان، جینج جینج جو انہاں دی عمر ود دی جاوے انہاں دی خدمت کرو تے زیادہ انجھے ثواب ملدا جائے گا۔ اے آج جیسا ختم شریف تے طرح طرح دا فروٹ بھی لے آنے، دیگاں بھی پکا چھڑنے ہیں، ایو فروٹ والد دے جیندیاں کدے انہوں کھواویں آنا، کیا ہی مزہ سی، مرن تو بات ہی سالے سواب کرنا چاہیے، صدقہ خیرات ہے، لیکن کئی لوگ جیندیاں انہاں دی خدمت نہیں کر دے، جیندیاں انہاں نو فروٹ لیا کے پیش نہیں کر دے، جیندیاں انہاں دے نال بے کے کھانا نہیں کھان دے، جیندیاں انہاں دے نال ٹائم وقت نہیں گزار دے، کدے جیندیاں انہاں دی خدمت کر، اے سالے سواب مستحب ہے، انہاں دی خدمت کرنا فرض ہے، خدمت کرنا انہاں دی فرض ہے، انہوں فرض سمجھ کے انہاں دے نال اے ادا کیتا کرو اللہ دے بندے ہو۔ تو اللہ تعالیٰ نے فرمایا جس وقت دوانوں کوئی سوال آکھن تے تسی انہاں دے نال اف بھی نہیں کہنا، جے تسی اف کر دیتی اگوں تے سمجھ لو تسی گستاخ شمار ہوگے والدین دے۔ اور اپنے بچیاں دے واسطے والدین دا یہ سبق ہے کہ والدین نو چاہیے اپنے پتران نو علم دین بڑھان، علم دین انہوں نے سکھان، تاکہ جس وقت تساں فوت ہو مگرو دونوں ہی سالے ثواب کر دے رہن قرآن پڑھ کے،
حضرت عیسیٰ علیہ السلام دے دور مبارک دے اندر آپ سرکار ایک قبر تو جا رہے ہیں، جس ویلے جاندیاں ایک مقام ایسا آیا، ایک قبر والے نو عذاب ہو رہا سی۔ عیسیٰ علیہ السلام اگے گزر گئے، اللہ دی بارگاہ چرز کیتی، یا مولا اندے تے عذاب ہو رہا ہے، ہولا فرما دے۔ اللہ فرمائے اندہ مستحق کے اندہ تے عذاب ہونا چاہیے دے۔ اور جس ویلے انی گل کیتی، واپس عیسیٰ علیہ السلام آئے، آ کے ویکھیا تے قبر والے تے عذاب ہولا ہویا پیا سی۔ بولو تے صحیح کوئی سبحان اللہ۔ تو عذاب ہولا ہون دا سبب عیسیٰ علیہ السلام نے اللہ کو پوچھا، یا مولا دس سے صحیح عذاب کس وجہ دے نال ہولا ہو گیا؟ فرمایا انہیں اپنا پتر مردے تو پہلے مدرسے دے اندر پایا ہوا سی۔ بول دسے ایک اور سبحان اللہ۔ فرمایا مدرسے دے اندر انہیں پایا ہوا سی، آج انہیں پہلی وارا بسم اللہ شریف پڑھیے، اس بسم اللہ دی برکت دے نال اسی اندے تھے عذاب اولا کر چھڑے ہیں۔ تو اپنے پترانو اس پاسے لاؤ، دین والے پاسے، اور عزت بھی اس شے دے اندر ہی ہے۔ تو سنگیو اے دنیا فانی ہے، جو کوئی بھی آندہ ہے انہیں جانا ضرور ہے۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھڑ کے شیشے محلے چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی کر کے مقصد ہلے چلے آ، او بیلی غلام فریدہ ایتھا ہر کوئی مسافر یہ، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ یار بیلی تیرنا بڑا پیار کر دینے، لیکن جس ویلے مرنا مٹی اتے پا کے آ جاندے نے کہ نہیں آ جاندے؟ مڑ یاری اس نہ لا جن نے قبر چ بھی کام دینا ہے۔ کملی والے قبرے چانا ہے تے کملی والے نہ یاری لا۔ کملی والا جس ویلے قبرے چاہوے تے آ کے آکھے میرا پکا سچا میرا عاشق امتی آ گیا ہے۔ حشر وچ جاویں تے اوتھے بھی آکھن میرا اے پکا تے سچا تے اے میرا سچا امتی آ گیا۔ بول ذرا ایک سبحان اللہ۔ تو اس دنیا فانی دے اوتے کوئی اعتماد نہیں، کسے ویلے بھی کوئی جوانی نہیں ویکھ دی، بچپن نہیں ویکھ دی، کسے ویلے بھی آ جاندی۔ آخری شیئر تے میرا اختتام، جیڑے کہندے سی مرانگے نال تیرے، اجی انہاں وی بازیاں ہاریاں نے، جیڑے ترس دے سن دید نہ دینے راتی، اجی انہاں وی ڈولیاں باریاں نے، تے جدوں باغ وچ خزانے او وال کھلے، پنچھی اڑ گئے لوگ اڑ گئے مار اڈاریاں نے، پنچھی اڑ گئے مار اڈاریاں نے، محمد بوٹیا جھوٹئی اے جگ سارا، تے کملی والے دیاں سچیاں یاریاں نے۔ تو کسی دے پیچھے لگ کے اپنا عقیدہ ایمان نہ